بن جدعان مکے دا او چودھری ہے جدے کل مکے چ سب تو زیادہ غلام سن جدے غلام زیادہ ہون ادا مطلب ہوندا کہ او چودھری بھی بڑا عبداللہ بن جدعان دی مشہوری ہے کہ او مکے چ غلام سب تو زیادہ ادے کول سن ایک دن غلام خریدن مکے دی منڈی چ گیا ایک غلام نے ویکھ کے پوچھدا تیرا نام کی ہے انہیں آکھیا میرا نام بلال پوچھا کدے غلامی کیتی کہنے لگا میرا باپ بھی غلام ہے میرے باپ دا نام رباح وہ بھی غلام میرا دادا بھی غلام میری ماں بھی لونڈی باندھی میں خاندانی غلام ہوں پوچھنے والے پوچھا کیڑا کیڑا کام کر لینا آکھے جو میرا مالک آکھے میں سب کچھ کر لینا پنجابی چ سادہ زبان چ آکھاں تے کوڑیاں دے پا مول لگ گیا کوڑیاں دے پا ویکھ گیا خریدن والا خرید کے لے آیا میری ملت دے نوجوانوں جدو وکھن تے آون تے یوسف ورگے سونے بھی ویکھی جاندے ہیں ایک دن اللہ دے نبی یوسف علیہ السلام نے بچپن چ آئینہ ویکھیا تے اپنا حسن ویکھیا نا حسن ویکھے تے خیال آیا میں تے نبی دا پتر ہاں میرا باپ بھی نبی ہے میرا دادا بھی نبی ہے میرا پردادا بھی نبی ہے میرے نبی نے فرمایا کریم ابن الکریم ابن الکریم ابن الکریم یعنی یوسف بن یعقوب بن اسحاق بن ابراہیم چار پشتاں تے نسلاں نبی تے چاروں کریم یوسف نو خیال آیا آپ بھی نبی ہاں پتر بھی نبی دا پوترا بھی نبی دا پڑپوتا بھی نبی دا میں تے نہیں وکنا کیونکہ میں نبیاں دا پتر ہاں آپ بھی نبی ہاں پر جے کدے میں کسی غلام دا پتر ہوندا نا تے جتنا میں سونا میں بڑا مہنگا وکنا سی اللہ نے 32 کھوٹے سکھیاں تے وقا دیتا 32 کھوٹے سکھیاں تے وقا دیتا تے آکھیا حسن گھنے تے مان نہ کری میں کھوٹے سکھیاں تے وقا دینا تے جدو بات سمجھے چاہی کہ میں تے بول بڑے بول بیٹھا تے پھر او مصر دے وچ منڈی لگ گئی تے آکھیا ہون تو تخت تے بیٹھ تے میں بولی لگواما تے پہلی بولی مصر چ لگی 1 لاکھ دی دوسری 2 لاکھ دی تیسری 20 لاکھ دی چوتھی 30 لاکھ دی پنجویں 32 لاکھ دینار دی جدو 32 لاکھ دی بولی لگی تے یوسف علیہ السلام دی چیخ نکلی او جڑا بیچن والا سی نا او دا نام سی مالک ابن زغر ہاتھ رکھ کے نا کندھے تے کہنے لگا رویا کیوں ہے فرمایا تو تے میرے ویراں کولوں مینوں 32 کھوٹے سکھیاں تے خریدیا سی ایتھے 32 لاکھ مل لگ گئے تے اجے بھی نہیں پیا وکدا او تو آواز آئی سونے اوتھے ویراں ویچیا سی ہن اسی ویچن لگے پھر انج ویچیا کہ شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری تے اجے بھی پلہ یوسف والا دسدا پیا اے پاری جدو ہو ویچن تے آوے ایتھے بلال ورگے کالے بھی وک گئے تے اس دنیا چ یوسف ورگے سونے بھی وک گئے نوجوانوں کوڑیاں دے باغ خرید کے عبداللہ بن جدعان گھر لے آیا کیا لگا کہ میں تینوں اس واسطے خرید کے لے آیا کہ میرے اونٹ چاریا کر آج جڑے سعودی عرب جاندے نے نوجوان بزرگ یا کوئی بھی نوجوان کاروبار لی عمرہ لی حج لی انہوں نے پتہ ہے کہ عرب دی گرمی وچ اونٹ چارنا سب تو مشکل کاروبار ہے کہنے لگا کہ میں تینوں اونٹ چارن لی خرید کے لے کے آیا حضرت بلال حبشی نے پہلے دن اونٹا دی مہار پکڑی تے جدو کندے تے مہار رکھ کے اونٹ چارن ٹورے نا نوجوان حبشیانو اللہ نے رنگ کالا باد بڑی سونی دیتی ہوں دیئے بلال حبشی نالے اونٹ چار دینے نالے دنیا دے نغمے گاندے بلال دی آواز پہاڑاں نہ ٹکراؤ کے جڑے بلے فرشتیاں دے کنا چ پے گئی فرشتیاں نو بجا دی آ گیا عرض کی دیا اللہ دی آواز بڑی سریلی ہے دنیا دے نغمے پیا گندا ہے اللہ نے فرمایا فرشتیوں او بلائیں ہونے والا ہے ایک میرا ماہی آوے گا انہوں میں اپنے یار دی غلامی دیواں گا پھر آواز اے دی آوے گی نغمہ میرا آوے گا جگ بھی سنیا کرے گا رب بھی سنیا کرے جگ بھی سنے گا تے رب بھی سنے گا آواز دی تے نغمہ میرا او نغمہ کیڑا ہے جنہوں علامہ اقبال نے فرمایا اذان ازل سے تیرے عشق کا ترانہ بڑی اذان ازل سے تیرے عشق کا ترانہ بڑی
نماز فقط تیری دید کا بہانہ بنی، ادائے دید سراپا نیاز تھی تیری، کسی کو دیکھتے رہنا نماز تھی تیری۔